او میرے بھائی سود نیرا شراب نیرا دا میرا پاک علی فرماؤں علی جو نور والے پاسے ہی میرا پاک علی فرماندہ شراب دے قدرہ جگ جاوے خون دے پر مٹی نال خون بند ہوئے پاک علی فرماندہ کھاؤ دے جانور کھاوے دودھ دے وے مالی ہوتا دودھ نہیں پیواں گا تلے شراب پاک علی فرماندہ قدس ہوئے جنہ دا پیر علی ایڈا پاک ہوئے تے مرید ڈرام پیوے تے مڑ پھیٹ لانت اس مرید دے جناب مرید بڑھن تے لانت پیر ایک قطرہ برداشت نہ کرے تے ڈرام تننے عجیب مرید ہے پیر درہ اور ہوئے تے اندہ اور ہوئے تے مولا حسین بھی شراب نال نفرت رکھن تے جناب تے مولا حسین لڑن یزید نال تے آج قوم جڑی نعرہ تے حسین تا مارے تے کام یزیدہ لے کرے عجیب حسین نال تے جناب نعوذ باللہ منافقت ایسا کر رہے ہیں نعرہ حسین دا تے کام یزید دا اب آئی نعرہ حسین دا سکوٹر دے لبا کیا حسین کام یزید اللہ کتے لڑائی کرے نعرہ حسین دا مرندہ باندر نہ جائی کھلا ہے کنجریہ نہ جائی کھلا ہے ویلہ سٹی کھلا جیا ویلہ سٹی کھلا ہے کنجریہ نہ جائی کھلا ہے آج تا ہے مسجد نبی دا عاشق ایتے حلف چوکا نام کنجری ویکھا نہ سڑا نہ کترہ ویکھا نہ سڑا میری توبہ کر ہاتھ کھڑا کرو جڑے توبہ دے رازی ہیں کھڑا کرو ویڈیو بری بائی نے بایا کھالو ایک بائی دمو بیک لو زارے یہ تو میدان ہے پتہ لگ سکتا اس لئے نہ ہونا کمول بھی بیٹھتا بیٹھا رب تے بیٹھ چھاڑ دے ہو جڑا کنجریہ تو سڑنا یتیم نو دیو مسکین نو دیو بیوہ نو دیو محتاج نو دیو میں تو بار بار آخر قدم خدا دی اگر اس ساڑھا پیسہ مستحق تک پہنچے نا کہ ساڑھے رقبان دیا مزدوریاں ساڑھے بیٹھے نہ کرو جنہوں نے گھر سالن روٹی ٹکور اچھا کپڑا مکان ملے تھے جناب وہ بیٹی جاتے مکیاں لاوے ساڑھی تھی اور ظالم ہے باپ نبی فرماوے بیٹی رحمت ہے رحمت نال زامت کرے ظلم کرے بچی دے اتھے جناب او دی تربیت باپ تے فرد ہے اس دا پردہ انہوں حیاء سکھانا غیرت سکھانی پردہ انہوں دسنا میری بیٹی اگر کوئی بدماش اربع روپے تیر قدمہ سٹے عزت قیمتی ہے عرب روپیہ قیمتی ہے کہ عزت ایک گلنا تینوں لاکھ روپے فیس علی مولوی نے دس رہے جڑی ہمیں دس رہے میں چوتالی ایک کوئی بیٹھ ہوگی تو میں اعلان کرنی ہے چوتالی اللہ کوئی 15 ہیں چوتالی میں کہا جڑے حسین دے آشے کربلا پڑھ دیں توڑے کو 60 فیس لائے تھے انہوں نے ایک سال آپ کو حسین دے ناتے ایک سال مفت پڑھو میں کہا میں مفت پڑھ سا آپ کو انہوں نے سٹو جڑے 60 لائے تھے آشے کو حسین دے مانتے ہیں انہوں نے کو حسین دے نا دے اٹھتے تو آشے کہ ایک سال تک فری پڑھ حسین دے دیکھا مفت پڑھ گھرو کھاتے آدھی ڈول اب ہاں مرے کوئی عاشق نہیں ہے سوداگر نے کربلا دے قربانی اونا دیتی ہیں مال ہوئے لوچ رہی ہے تیرے کھوپڑی چکول کو نہیں دیا دیا تو چمڑی تے لگا کھڑا ہے کریم 700 والی ظالم ہے وہ باپ جنہوں اللہ بیٹی دیتی ہے 8-10 سال دی مزدوری کر رہے رکھ رہے 16-18-19-20 سال دی تو دا بیاہ کرنا تھے جی اگے او ظالم بنن او بھی مزدوری رول نہ گئی اتھے بھی مزدوری باپ دے گھر بھی رہ کے رقمہ دی مزدوری سورے گھر جا کے اتھے بھی رقمہ دی شاپن ہے دے پھر بیچاری دے پہ گیا نمانی دی اللہ بیٹی اس نو دے جڑا اندی عزت سے جان وہ ظالم نو بیٹی نو دے جڑا انو رول لے یہ عزت رول لے رقبہ دے اندر سڑکاں دے اتے تو منہ بھی کھاون جو گا رسول اللہ دی بارگاہ دے اندر اوہ آدم علیہ السلام اللہ دا نبی زمین تے ہے کھیتی باڑی کیتی انہاں رقبے دا کام کیتا آدم علیہ السلام نبیوں کے مولا لی مزدوری کرن آسا اس طرح تو کراویے آج چنڈے بن گئے اکھاں نہیں ہو گئیاں ساری دیار ہوٹل کرکٹ اس طرح کام کرن کیوں کرن بھائی
چابی دے اچھا کر لو کر لو تو من دس ساری دھی رقم ضرور نہیں چاہیے کہ گھر دی ملکہ بن کے گھر بیٹھے بھاویں لون مرچ کھا لو حد ہوئی کلی جتھے ویکھو جیڑا ملک نکر پاکستان دا کونا کو ہاں سرحد والے پاسے کمی عورت دی مزدوری کام ہے اتنے مرد کرنا ہاں پنجاب میں یہ کوئی ہے ہاں حرام ہے بالکل جی ہاں وہ پٹھانا دا علاقہ سارا وہ تکڑے اپنے ایمان تے مضبوط ہیں انہوں نے کوئی عورت مزدوری نہیں کرنی ساڈا پنجاب بھی جڑا اتنے جناب ایڈے سخی کھلے دل والے اپنا رکشے بھرے کھلے نہیں تے ٹرالے بھرے کھلے نہیں تے جناب باں ہوئی کھلی ہے تے موبائل ہے کھلے نہیں تے فلان ہوئی کھلی دروئیے آرے بے کھڑی کشمیر دا ولی بولا او بے غیرت دی یاری نالوں او سنگ کتے دا چنگا او بے شرمی بے مرغے نالوں سنو ساد سروں دا چنگا بے شرمی بے مرغے نالوں سنو ساد سروں دا چنگا پانی نال کھا مرچ نال کھا لون نال کھا لسی کھا چٹنی کھا پر عزت بچا بیٹی تیری محفوظ ہوئے باوے ککھاں دی گلی پا لت مار پوٹھی جنگلا پھرا دے ٹوٹی جیا لائی ایک سلائی نا غیرت والی ہوئے باوے ککھاں دی گلی ہوئے روڑی کو ککھ چھوڑ چھپر بنا عزت نو لون مرچ کھوا پر اپنے غیرت پوری رکھتا پھرتا ہوئے تیری عزت تے اکھ چکن والا نہ ہوئے تو بھی تینوں پکاریا جاوے پنڈ دے اندر یار پردہ بڑا پردہ رکھ دے او دیش دا باہر نہیں جان دیا باہر نہیں جان دیا وارا نہیں گھر کے اندر بیٹھے با حیا نے با پردہ نے او میرے بھائی یہ مسلمان بن گیا قدم خدا دی امریکہ والے کافر اپنی موت آپ مر جاون گے جب مسلمان اپنی عزت دا محافظ بن جاوے گا ہر مسلمان دوسرے دی تھی بہن دی عزت دا محافظ بن جاوے گا اللہ سونا اسلام نو حکومت وچ لے آوے گا پھر اسلام دی بادشاہی پوری روئے زمین تے پھیل جاوے گی تا کر کے کافر دا منصوبہ ہے کافر چاہتے مسلمان نماز پڑھے لیکن حکومت اسلام نہ رکھے معاشرت نہ رکھے اسلام کاروبار نہ رکھے تعلیم نہ رکھے اے عورتاں بے پردہ پھرن تا قلم خدا دی جڑا مولوی اسلام والی حکومت دی گل کرے عورت دے پردے دی گل کرے حکومت اونوں پھڑدی اون دے تے پرچہ کڈدی اون دے میلاد دی منظوری نہ دیندی کہ جڑا بڑا سخت مولوی ہے اینوں نہ سٹو تسا مولوی سٹو ٹھڈا ٹھڈا تتا نہ سٹو ٹھڈا سٹو کھلو جو آج تے بھائی یاد کرن ساڈے بازویں چلا قوت دیتی ہے آسی مزدوری کریں گے ساڈی بہن نہیں کرے گی سبحان اللہ باپ اتحاد کرن میلاد دا مقصد لے کے جاون ساڈے اج بازویں طاقت ہے اکھ حیا ہے میری بیٹی غیر دی نگاہ دا نشان نہیں بنے گی میں کماواں گا سبحان اللہ لیکن افسوس اس گل دے حالات ہم سوشل میڈیا لے نوجوان بیٹھن اکثریت ایتھے جی 100 ہے نا تے 100 وچ 95 کول ملا وڈا موبائل ہے انہاں نوں پوچھو روزانہ ملک دے کسی نہ کسی حصے کونے دے اندر مسلمان دی عزت نوں رول رہے 4 سال دے بچے نال گناہ ہو رہے 5 سال 7 سال دی بچی 8-10 سال دی کبھی مانسیرا کبھی جناب پشاور کبھی قصور کبھی سائیوال کبھی چچا وطنی کبھی کون سا ضلع کبھی کون سا گناہ کرنا گناہ دے بعد قتل پھر مجرم نہ پھڑی نے تو چھوٹ جانے سزا نہ ہونے صرف ایک دن اسلام دے قانون صرف بیان کر دے حکومت بیان کہ حضرات پاکستانی عوام سن لو اب انگریز کا قانون ختم ہر گناہ جرم پر جو پرچہ کاٹا جاتا ہے نہیں وہ ختم اب اسلام کی سزا ہوگی جو چور چوری کرے گا اس کا ہاتھ کاٹے گا جو زانی شادی شدہ زنا کرے گا اس کو سنسار کرے گا پتھر مار مار کے مار دے گی یہ اسلامی سزائیں قائم ہو چکی ہیں پاکستان میں حکومت صرف اعلان کر دے ہوئے زنا ختم ہو جائے چوری ختم ہو جانے جا کے تو خود ہاتھ نال گانے زیورات پیسے روڈ دے چھاڑا چوری ہو جائے میری سزا ختم ہو جانا کیوں
اسلام مکتم گناہ ختم کرتا ہے. پورے پاکستان ایک چور دا ہاتھ کٹی جاوے باقیاں نہیں کرنی انہاں آکھنا ہے ٹنڈے نہیں بنتے. ایک نو زنا پتھر مار دیتا جاوے نا پورے پاکستان دے سامنے سریام تے پچھلے ازامیاں زنا اے کیا انہیں لاگو کر دے. اے زانی بھی آپ چور بھی آپ ایک کے 1000 روپے دا چور تے ایک کے پورے ملک دا چور تے جی اسلام قانون اسلام والا لاگو کر دیں تے انہاں دے آپ دیاں سیڑیاں بھی جان دیاں انہاں دے رقبے بھی جان دیں انہاں دے ہاتھ بھی جان دیں لتاں بھی تے آپ ٹنڈرو منڈرو بن دیں نو تاں اسلام نہیں.